ایہنے وی جا کے اپنی معشوق دے والد نوں کہیا، مینوں تہاڈی بیٹی نال بڑا پیار آ تے ذرا پوڑی وی دیو گھر کم کرن۔ فرید بھائی، فیصل بھائی گئے نیں اپنی معشوق دے والد صاحب کول، جا کے کہندے، "جی مینوں تہاڈی بیٹی نال محبت آ۔" کہندے، "کوئی گل نئیں پت، جی تیری وی بیٹی اے۔" نئیں نئیں، ایہہ اپنے معشوق دے گھر گیا، جا کے کہندا اوہدے باپ نوں کہندا، "انکل جی، مینوں تہاڈی بیٹی نال بہت محبت آ۔" کہندا بڈھی اپنی نوں کہندا، "آ لے، اک ہور آ گیا ای۔" معشوق دے گھر چلا گیا تے ہن اودوں ابا نکلیا تے استاد جی ایڈی ایڈی مچھ تے چنگا جوان، تے اوہنوں ویکھ کے کہندا، "چاچا جی، میں اصل چ آیا سی، اوہ باجی ہوناں نال مینوں پیار اے۔ اوہ باجی ہونی مینوں بہت اچھا۔" فیصل بھائی نے بھائی جا کے معشوق دے والد نوں کہیا، "جی مینوں تہاڈے بیٹی نال پیار آ۔" اوہدا بڑھا غصے نال کہندا، "او مٹھے، پھڑو ایہنوں۔"